بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ 650، 650، 650۔ اک کریلے دے شاپر ہین جی، شاپر آئی، گڈی آئی اے، 650 دا شاپر، ٹھیک اے نا؟ اک کریلے دی گڈی آئی اے۔ یوٹیوب چینل کیہڑا اے؟ اسلم ولاگ 3۔ اگے انشاءاللہ اچار والا مال آ گیا کہ اچار والا وی تہانوں دسیے آملے دا کی ریٹ جا رہیا ایس ٹائم، کیونکہ ویکھو نا، ایہہ ہیگا بالکل چھوٹا چھوٹا، بالکل چھوٹا چھوٹا آملہ، بالکل چھوٹا چھوٹا۔ چھوٹے بھائی، چھوٹا آملہ کی ریٹ اے؟ 6860 روپے نیں مولی آملہ، 200 دا کلو۔ ایہہ 200 دا کلو اے، چھوٹا چھوٹا، بڑا پیارا آملہ، صاف ستھرا، ٹھیک اے نا؟ جیہڑا ایہہ چھوٹا جیہا وڈا؟ وڈا مولی اے، داگی اے، جیہڑا اصل جیہڑا اچھے والا اوہ 250-300 دا کلو۔ اچھا، اچھا، نہیں، نہیں، جیہڑا صحیح ریٹ اے اچھے دا۔ ہاں جی، اچھے the rate 250-300۔ 250-300 روپیہ جیہڑا اچھا آملہ نا، 250-300 روپے کلو ہیگا جیہڑا نا۔ تے مولی، ایہہ مولی؟ مولیاں 100 روپے۔ مولی 100 روپے۔ تے اگے اوہ کی ریٹ، دوسرا سنگھاڑا کی ریٹ اے؟ 200 روپے کلو۔ 1000 روپے دھڑی، 1000 روپے دھڑی اے جی ایس ٹائم سنگھاڑا جیہڑا نا، 1000 روپے دھڑی۔ ماشاءاللہ جی، لال آ گئے۔ ہاں جی سر، ہلدی کی ریٹ اے؟ کنے دھڑی؟ 1000 روپے دھڑی۔ دیکھو نا کڈی پیاری ہلدی دھڑی، ٹھیک اے نا، بڑی پیاری ہیگی تے 1000 روپے دھڑی۔ سر، شکرقندی ہیں؟ 600 روپے دھڑی، 120 روپے کلو، یعنی کہ ایس ٹائم شکرقندی the rate. ایہہ سر پنیری وی نال رکھی ہوئی۔ میں کہیا سر جی، کی ریٹ اے شکرقندی ذرا، ایہہ چھوٹی چھوٹی؟ 80 روپے کلو، 120 روپے کلو، آہ 150 روپے دی کلو، برانڈ۔ ٹھیک ہو گیا سر۔ تے سر ہلدی؟ ہلدی 200 روپے کلو۔ 1000 روپے؟ 1000 روپے دی 5 کلو، اک نمبر ہلدی۔ تے سنگھاڑا نواں؟ سنگھاڑا نواں 700 روپے کلو۔ تے سر مولی؟ مولی 100 روپے کلو۔ مولی 100۔ جیہڑا نواں سنگھاڑا صحیح، اوہدا کی ریٹ اے؟ اوہ 1000 روپے دھڑی موٹا سنگھاڑا۔ ٹھیک ہو گیا۔ ایہہ درمیانہ 700 روپے دھڑی۔ اگے نیبو جیہڑا 150، 200، 150، 200، 120، 130، ایہہ مختلف جیہڑا نا ایس ٹائم جا رہیا۔ ایہہ جیہڑا نا مختلف ریٹ جا رہیا۔ باقی انشاءاللہ کوشش کری دی اے کہ ہر سودے دا پتہ کریے کہ جیہڑا سودا اگے آندا جاندا اے، اوہدا پتہ کریے، ٹھیک اے نا؟ جانی عربی کی ریٹ اے؟ 500 روپے دھڑی۔ کیا بات اے! اج کل مٹراں والیاں دی موج اے، ٹماٹراں والیاں دی موج۔ دبئی، فیر سن لے۔ چھڈ دے ہن تینوں یوسف پارک وچ بھجاؤ اے دبئی گھلو اے، ٹھیک اے نا؟ زمین تے بہہ کے سودا ویلے، کرسی، چادر میں کوئی ٹوپی نہیں۔ اے آہو تے صحیح اے نا، ماحول بنا کے بیٹھا اے نا۔ اچھے ماحول وچ ویچنا چاہیدا۔ اج کی ریٹ اے میری جان؟ 2200، 2200 روپیہ۔ مٹر جیہڑے نا ایس ٹائم آندے مٹر چنگے نیں، سوہنے مٹر۔ ایہہ حالات جیہڑا نا ایس ٹائم منڈی دا جو حالات اے نا، اوہ اسی تہانوں دکھا رہے آں کہ جو منڈی دا حالات اے۔ باقی ماشاءاللہ گاہک وی تہانوں پتہ کہ اج تھوڑا جیہا گاہک وی نکلیا ہویا۔ باقی اگے اگے جا رہے آں، جیویں جیویں چیزاں اگے کوئی ہور آندی گئی تے تہانوں انشاءاللہ دسدے جاواں گے وی ایہہ ریٹ اس چیز دا ہے۔ فیر انشاءاللہ پیاز آلے وی جاواں گے، اج پیاز دا وی جیہڑا نا جا کے ریٹ پچھنے کہ پیاز ایس ٹائم، اج مٹر جیہڑا نا واہوا آیا اے، اگے نالوں جیہڑا مٹر اے نا زیادہ آیا اے۔ گوبھی 600، 550، 650، بس گوبھی جیہڑا نا ایتھے ہی جا رہی۔ گوبھی دے ریٹ ایہو دو تن ریٹ نیں۔ ہاں جی، مٹر بہت مہنگے۔ سر، میری گل سنو نا، ٹماٹر ہو گیا، مٹر ہو گیا، گھیا ہو گیا، میتھی ہو گئی، سارے بہت ریٹ ہن، ٹھیک اے نا؟ 1200 روپے دھڑی۔ ایس ٹائم سارا ویکھاں تسی کیہدے وچ گل کر رہے او۔ گل حقیقت اے، سودے مہنگے ہن، ایہدے وچ کوئی شک نہیں۔ سر جی، مین مسئلہ ویکھو نا ہن، ٹماٹر، سب توں پہلے ٹماٹر بنیادی چیز بہت مہنگا اے، مٹر سبزی بہت مہنگی، گھیا مہنگا، ٹھیک ہے نا؟ اسے طریقے ست اٹھ سبزیاں مہنگیاں نیں۔ باقی کجھ تاں تھوڑیاں جیہیاں نارمل وی ہن۔ سر، گاہک کی کرے گا؟ مینوں دسو نا، ایہہ مٹر ہے؟ ایہہ مٹر ہے؟ مٹر ہے نا؟ مٹر کی ریٹ پے رہیا ایتھے؟ 2200 نوں ہے نا؟ تے مینوں دسو، اونے نوں اوہ کہوے گا، یار میں آپ جا کے گوشت کھا لواں، بہتر ہے۔ 400 روپے کلو گوشت ہے۔ تے فیر؟ 600 روپے کلو۔ 420۔ بس ایہہ جتھوں مرضی جا کے۔ 420، 30 روپے چلدا پیا۔ ہاں جی۔ او کدھرے، ایدھر آ، ایدھر تے ویکھ۔ او کدھرے کدھرے ٹھگی لائی ہوئی نیں لالا۔ غصہ نہ کرو، کدھرے کدھرے ٹھگی لائی ہوئی۔ نہیں، ایس واقعی جیہڑا نا، ہر بندہ جیہڑا نا، یقین جانو، کرلا رہیا کہ سبزی نال کی ہو گیا، سبزی اینی کیوں مہنگی ہو گئی، کی وجہ ہو گئی ہے۔ بھئی اوہناں نوں کی دسیے بھئی ایہدا کی وجہ ہے؟ یار اسلم ولاگر، نہ کریا کر، جی۔ محبت کرنے تیرے نال۔ جی، مینوں دسو سر، سر دسو۔ بندے، مہنگائی ہو گئی، حالات بڑا نظام خراب۔ سر جی، میں ایہو ہی کہہ رہیا کہ سبزیاں بہت مہنگیاں نیں۔ ہن نہ CCD لبھدی، نہ باجی مریم۔ کوئی یاد کر۔ چلو، انشاءاللہ۔ ویکھو جی، منڈی وچ وی اکو ریٹ نہیں چلدا۔ منڈی چ ہر بندے دا علیحدہ علیحدہ ریٹ ہوندا ہے۔ ایہہ نہیں بھئی اک بندے دا اکو ہی ریٹ تے وکدے ہوئے سودے۔ لالا، نویں کی ریٹ ہے نا؟ لالا، نویں آلو 500 روپے کلو تے نویں آلو، 100 روپے کلو ایتھے پے رہیا، ٹھیک ہے نا؟ جس بندے نے لجانا ہے کرایہ بھاڑا لا کے، اس بندے نے کی ریٹ ویچنا ہے، مینوں دسو ہاں۔ اوہ تاں بندہ جیہڑا تھاں تے جائے گا، ٹھیک ہے نا؟ لبنیٰ دے ابو، کی حال ہے؟ ٹھیک ہے؟ خوش ہے؟ میں کہیا لمے بینگن کی ریٹ ہے؟ لما جنا توں کہہ دیویں گا، فیر اونا لے لواں گا۔ ریٹ کی ہے؟ ریٹ 400 دا دھڑا۔ کیا بات ہے، شہزادہ لگیا توں۔ باقی اج کل تہانوں پتہ ہے کہ نویں آ گئے نا، نویں، جدوں نواں آندا نا تاں فیر کیا بات ہے، نویں دا اپنا ہی مزہ ہوندا، ٹھیک ہے نا؟ ایہنوں سدن کچا، ٹھیک ہے نا؟ ایہنوں کچا وی سدن۔ لالا، کی ریٹ ہے کچا؟ 550، یعنی کہ 110 روپے منڈی ہے، ٹھیک ہے نا؟ ظاہر ہے بھئی جس بندے نے لجانا ہے اگے، کرایہ، بھاڑا، خرچہ کر کے، اس نے وی تاں کوئی چیز کماونی ہے نا۔ باقی گاہک ماشاءاللہ۔ لالا، پودینہ کی ریٹ ہے؟ 50 روپے پانجا۔ تے دوسرا چائنا گاجر ہے۔ او تہاڈا بھلا ہووے، چائنا نوں کی ہو گیا؟ کھیرا؟ کھیرا 450، ٹھیک ہے نا جی۔ باقی باہر اجے اسی گڈیاں والی سائیڈ تے نہیں پتہ کیتا، ایہہ تاں اندر پتہ کیتا ہے، ٹھیک ہے نا۔ ایہہ تاں صرف اندر والی سائیڈ تے اسی جیہڑا نا پتہ کر رہے ہاں کہ ایتھے کی حساب کتاب یا کی ریٹ چلدا پیا، ٹھیک ہے نا۔ تے باہر اجے گڈیاں تے پتہ کراں گے تے فیر سانوں پتہ لگے گا بھئی اصل کی حساب کتاب جیہڑا نا چلدا پیا۔ باقی سبزیاں فی الحال جیہڑیاں نا بہت مہنگیاں، بہت زیادہ مہنگیاں۔ اس ٹائم جیہڑا بندہ خریدن والا ہے نا، سب توں زیادہ اوہ پریشان ہے، کیونکہ اوہ اپنے حساب نال پیسے لیائے گا کہ یار مینوں تاں 2000 دے چیزاں لبھ جان گیاں، لیکن اس ٹائم 5000 دی گلی بنی پئی۔ ایہہ حساب کتاب بنا پیا ہے کہ چیزاں جیہڑا نا تھوڑا جیہا اج مہنگیاں نا، باقی سبزی ماشاءاللہ آئی ہوئی۔ 1000 روپے کلو۔ اچھا، میں جدوں ہی ویکھیا توں ہی ساریاں توں تھلے آ نا، باقی تاں 1700، 1800۔ ٹھیک ہے۔ 1000 روپے دی کہہ رہے۔ اگے 1700 ویچدے پئے۔ ہاں۔ دیکھو جی، گوبھی تے تسی ویکھو کنا رش ہے گوبھی تے، ٹھیک ہے نا؟ اج رش ہے ضرور ہے، جدوں رش ہوندا ہے نا، فیر زیادہ لوک نکلدے نیں، فیر ریٹ آٹومیٹک چیزاں دا جیہڑا نا ودھ جاندا ہے۔ آٹومیٹکلی چیزاں دا جیہڑا نا ریٹ ودھ جاندا ہے، فیر خواہ مخواہ ہی چیزاں the rate ودھ جاندا ہے۔ جدوں گاہک ہوئے گا، تے گاہک نے ظاہر ہے فیر گاہک تاں لینی ہے چیز، لیکن چیزاں دا جیہڑا نا ریٹ فیر جمعرات ہے اودوں ماشاءاللہ ایہہ حساب کتاب انج ہی چلدا پیا بھئی جیہڑا نا ریٹ اتار چڑھاؤ ہوندا۔ میں کہیا سر جی، میتھی کی ریٹ ہے اج؟ میتھی ویکھو نا، 1000 روپے۔ مٹر؟ مٹر 2000، ٹھیک ہے نا؟ 2200، 2000، 2300، یعنی 2500 تک ہن مٹر، 2500 تک ہن۔ دھنیا 150 دا کلو، دھنیا 150 دا کلو۔ 200 دا، 150 دا کلو، 150 دا کلو۔ 350 دا کلو۔ 400 والا، 350، 400 والا، 350۔ میں کہیا سر، کی ریٹ گاجر؟ چنگی گاجر، چنگی گاجر۔ اچھا، چنگی گاجر جیہڑی نا اوہ کہہ رہے 700، لیکن ایہہ درمیانی جیہڑی نا اس ٹائم 600۔ کی گل ہے سر جی، ویکھی آندے سبزیاں مہنگیاں ہو گئیاں۔ آلو۔ ایہہ حالات جیہڑے نا اس ٹائم منڈی دے جیہڑے حالات ہن نا، اوہ اسی تہانوں روزانہ دی بنیاد دکھائی دین کہ روزانہ دی بنیاد تے کی منڈی دا حالات اس ٹائم چلدا پیا، ٹھیک ہے نا۔ روزانہ تہانوں ریٹ دسی دین کہ لوکاں دا کی رجحان ہوندا، لوکاں دا کی خیالات ہوندے، ٹھیک ہے نا۔ اوہ وی تہانوں روزانہ دے لوک اپنے اپنی وچ جیہڑا نا رائے مشورہ وی دیندے نیں۔ لوک اپنا اپنا وچ رائے مشورہ وی دیندے نیں کہ یار، ساڈے نال ایہہ مسئلہ ہو رہیا، ساڈے نال ایہہ گزر رہی ہے، ٹھیک ہے نا۔ اوہ وی فیر اسی تہانوں نالو نال جیہڑا نا دکھاندے جائی دا، حالات سارے دکھاندے جائی دا کہ یار، اس ٹائم ایہہ عوام نال جیہڑا نا گزردی پئی ہے، اوہ وی تہانوں جیہڑا نا پورے پورے خیالات انہاں دے وی سنائی دین۔ کئی کئی لوک جیہڑے نا بڑے جیہڑے نا اپر ہینڈ ہو جاندے، بڑے جیہڑا نا یعنی کہ جلدی طیش وچ آ جاندے نیں، فیر اوہ گالاں وی کڈھن لگ پیندے نیں لوک۔ لیکن اوہدی وجہ نال فیر انہاں نوں کہی دا کہ نہ یار، ایہہ مہربانی کیتی کرو، نہ کیتا کرو۔ لالا، ایہہ دھوتی ہوئی کی ریٹ ہے؟ 450 روپے کلو، یعنی کہ 450 روپے کلو۔ باقی انشاءاللہ ہن پیاز والی سائیڈ تے جاواں گے، ایہدے تاں پتہ لگ گیا کیہڑی کیہڑی چیزاں the rate کتھے کتھے جا رہیا۔ ہن انشاءاللہ کوشش کراں گے اسی پیاز والی سائیڈ تے، کیونکہ اج تہانوں پتہ ہے کہ جیہڑا نا ٹماٹر جیہڑا نا، ٹماٹر اج جیہڑا نا بہت زیادہ مہنگا ہو گیا۔ اوہدی وجہ توں جیہڑا نا لوک زیادہ ہی کچھ پریشان ہو گئے نیں کہ یار، ٹماٹر اس ٹائم اتنا مہنگا ہے، کی خریدیے، کی نہ خریدیے۔ تے باقی انشاءاللہ کوشش کراں گے، اگے جاواں گے، ہور پتہ کراں گے سامان دا کہ ہور کیہڑا کیہڑا ریٹ چڑھیا۔